اگر کوئی بندہ تہاڈے نال دوستی کرنا چاہندا اے تے اوتھے وی اک تجربہ کرنا اے۔ اس بندے دے نال تہاں پبلک ٹرانسپورٹ تے سفر کرنا اے۔ اگر اوہنے کرایہ بچان واسطے کدی اگے پچھے ہوئے یا اوہ کوئی ایسا حرکتاں کرے کہ اوہدا کرایہ بچ جے، تے سمجھو کہ اوہ دوستی دے لائق نہیں۔ اگر کوئی دوست تہاڈے کول اپنی برائی چھپاندا اے نا، تے اوہنوں کدی ایہہ ہرگز نہیں بولنا کہ مینوں سب کجھ معلوم اے، کیونکہ تہاڈا ایسا کرن دے نال اک وقت ایسا آ جائے گا کہ اوہ ایہہ برے کم تہاڈے سامنے وی کرنا شروع کر دے گا، تے فیر تہاڈے وچ تے اوہدے وچ کوئی فرق نہیں رہے گا۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ ماشاءاللہ موسم بڑا خوبصورت اے۔ موسم جیہڑا نا بدلنا ہو گیا شروع، تے گرمی دا جیہڑا وے اوہ سلسلہ شروع ہون ڈیا۔ رات دے ٹائم تھوڑا سارا موسم ٹھنڈا ہوندا اے تے صبح دے ٹائم جیہڑا موسم اوہ کجھ ٹھنڈا ہوندا اے۔ تے اج جی تہاڈے نال بڑیاں کم دیاں گلاں کراں گے، زندگی نوں بدلن والیاں گلاں کراں گے۔ اوہناں گلاں نوں اپنے پلے بنھ کے رکھنا اے، انشاءاللہ زندگی دے وچ تہانوں اوہ کم آندیاں۔ تے میرے نال جڑے رہیو جے۔ جیہڑیاں گلاں تہانوں کراں گا، اپنے پلے بنھ لینیاں نیں۔ اگر چینل تے نئے ہو نا، تے سب توں پہلاں چینل نوں سبسکرائب کر لو۔ ایہہ تہاڈی طرفوں میرے واسطے اک تحفہ ہوندا اے۔ سب توں پہلاں جے، پر جیہڑا اوہ اپنا ہی چنگا ہوندا اے۔ کدی کسے دے نال پارٹنرشپ تے کاروبار نہ کرو۔ سیانیاں دی مثال اے، اگر وٹو what جائیے نا، بنے بنے جائیے، تے انسان دی جتی تے کپڑا جیہڑا نا، اوہ گندگی توں بچ جاندا اے، گارے چکڑ توں بچ جاندا اے، تے بندہ اپنی منزل تے صحیح طریقے نال پہنچ جاندا اے۔ اگر اسی پیلی دے وچوں دی گزراں گے نا، ساڈی جتی وی خراب ہوئے گی تے ساڈے کپڑے وی خراب ہون گے۔ اگر فیر وی تسی کسے دے نال مشترکہ کاروبار کرنا چاہندے ہو، تے اک جائزہ ضرور لاؤ، اک تجربہ ضرور کرو۔ اوہ تجربہ ایہہ وے کہ اوہدے نال اک پلیٹ دے وچ کھانا کھاؤ۔ اگر اوہ کھانے دیاں چیزاں اچھیاں تہاڈے اگے رکھدا اے، تے سمجھو کہ اوہ بندہ جیہڑا اے نا، کاروبار دے لائق اے۔ اگر اوہ اچھیاں چیزاں اپنی طرف رکھدا اے، تے سمجھو کہ اوہ کاروبار دے لائق نہیں، اوہدے نال کاروبار نہیں کرنا، کیونکہ اوہ تہانوں نقصان پہنچانا چاہندا اے تے خود اوہ فائدہ اٹھانا چاہندا اے۔ اس توں بعد جناب، اگر کوئی بندہ تہاڈے نال دوستی کرنا چاہندا اے تے اوتھے وی اک تجربہ کرنا اے۔ اس بندے دے نال تہاں پبلک ٹرانسپورٹ تے سفر کرنا اے۔ اگر اوہنے کرایہ بچان واسطے کدی اگے پچھے ہوئے یا اوہ کوئی ایسا حرکتاں کرے کہ اوہدا کرایہ بچ جے، تے سمجھو کہ اوہ دوستی دے لائق نہیں۔ اوہ تہاڈے کولوں فائدہ لینا چاہندا اے، تہانوں فائدہ دینا نہیں اوہ چاہندا۔ اگر تسی کاروبار کردے ہو اور تہاڈے کول کوئی بندہ ادھار لین واسطے آ جاندا اے، تے اوہنوں وی پرکھن دا اک بڑا زبردست فارمولا اے۔ تہاڈے کول اگر کوئی ادھار چیز منگدا اے نا، تے اوہدی قیمت تسی بہت زیادہ دسو۔ اگر اوہ تہانوں قیمت گھٹ کرن دا نہیں کہندا، تے اوہنوں ادھار نہیں دینا، کیونکہ ایہدا مطلب اے اوہنوں چیز دے نال غرض اے۔ گھاٹے ودھ کے تہاں بہت زیادہ قیمت دسی اے، ایہدے نال اوہنوں کوئی غرض نہیں، اوہنے تہاڈا ادھار واپس نہیں کرنا۔ لہٰذا ایہو جیہے بندیاں کول جیہڑا اے، اوہ بچ کے رہنا اے۔ اگر کوئی بندہ وقفے وقفے دے نال ہر دوسری تیسری گل توں بعد قسم اٹھاندا اے نا، تے سمجھو کہ اوہ بندہ پکا جھوٹا اے، اور اوہ اپنے جھوٹ نوں سچ ثابت کرن واسطے اوہ بار بار قسماں چکدا وے، تے ایسے بندے دے نال وی تعلق واسطہ بالکل نہیں رکھنا۔ اگر کوئی دوست تہاڈے کول اپنی برائی چھپاندا اے نا، تے اوہنوں کدی ایہہ ہرگز نہیں بولنا کہ مینوں سب کجھ معلوم اے، کیونکہ تہاڈا ایسا کرن دے نال اک وقت ایسا آ جائے گا کہ اوہ ایہہ برے کم تہاڈے سامنے وی کرنا شروع کر دے گا تے فیر تہاڈے وچ تے اوہدے وچ کوئی فرق نہیں رہے گا۔ اوس توں بعد اپنے بچیاں نوں کدی وی نہیں ایہناں چیزاں توں ڈرانا، جن، بھوت، بلا، کیونکہ اوہ سمجھ جاندے نیں کہ ایہہ فرضی چیزاں نیں۔ اگر اوہناں نوں ڈرانا اے، اوہناں نوں سمجھانا اے، اوہناں دے دماغ دے وچ ڈر پانا اے تے جہنم دا پانا اے، کیونکہ ایہہ چیزاں جیہڑے ہن نا، ایہہ تصور جیہڑا انسان دے نال پوری عمر رہندا اے۔ تے اپنے بچیاں دے نال ہمیشہ مثبت طریقے دے نال پیش آنا چاہیدا اے۔ بچیاں دے نال ہمیشہ کوآپریٹ کرنا چاہیدا اے، کیونکہ اگر اسیں بچیاں دے نال اچھے طریقے دے نال دوستانہ ماحول دے وچ نہیں نا رہواں گے تے ساڈے بچے اوہ ماحول باہر تلاش کرن گے۔ تے اپنے بیٹا وے یا بیٹی اے، اوہدے نال بڑے پیار محبت دے نال پیش آنا اے، تاکہ بچیاں نوں فیل ہوئے کہ میرے والدین، میرے بھین بھائی، ایہہ میرے دوست نیں، ایہناں توں ودھ کے میرا کوئی سچا دوست نہیں ہو سکدا، کوئی سچا رشتہ نہیں ہو سکدا۔ اور ایہہ انسان نوں بڑی دور تک لے جاندا وے۔ امید کراں گا جی، میرا اج دا جیہڑا پیغام اے، اج دیاں جیہڑیاں میریاں گلاں نیں سوشل اویئرنیس دے حوالے دے نال، تہانوں ضرور پسند آئیاں ہون گیاں۔ اگر میریاں گلاں چنگیاں لگن، میری ویڈیو چنگی لگے تے ویڈیو نوں لائک کرنا اے، چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا اور پیارا جیہا کمنٹ کرنا نہیں بھلنا۔ کمنٹ باکس دے وچ تہاڈی حاضری لازمی ہونی چاہیدی اے۔ ایہناں لفظاں دے نال مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہوو، آباد رہوو۔ اللہ حافظ۔